پڑھنے دا نمان کری تو تے نا آکھی میں پڑھیا او جبار کہار صداوے متا روڑ سٹے دودھ کڑیا مرشد تے میں یچیاں دے سنگ لائی او صدقے جمع انہاں یچیاں تو جنا نیویں نال نبائی عشق دی کنجی یارو تے ہاتھ ولیاں دے آئے ولی نگاہ کرن جس ویلے مشکل روے نہ کہ جنا دکھا وچ دے برازی تے اونا تو سکھ مارے دکھ قبول محمد بچا راضی پیارے اے ہو دعا میری یا مولا کہ مرن کدے نہ ماوا ماں دے قدماں دے وچ جنت ماواں ٹھنڈیاں چھاواں سونا آپ نے کلام جتنے بھی کلام پیش فرمائے نے میں دونوں پرونے دا بے حد مشکوراں شکریہ ادا کرنا کہ تسی تشریف لے کے آئے اور اس پروگرام دی شان و مزید